الله أكبر الله أكبر. الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا توبوا إلى الله. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. تو رحیم ہے میرے اللہ، تو کریم ہے، تو رحیم ہے میرے اللہ، تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے۔ ہو ہم پر بھی تیرا کرم میرے اللہ، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔
حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، بزرگی، برتری صرف اور صرف ایک اللہ واسطے، جدے قبضہ قدرت دے اندر ساری کائنات دا نظام ہے، جو سب دا خالق، سب دا مالک، سب دا رازق، سب دا پروردگار ہے۔ درود و سلام اس ہستی مقدس دے، میرا مالک، میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطریاں نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ، انگنت، بے شمار، لا تعداد، بے حد و حساب، بیس کام کرو۔ میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ درود و سلام تو بعد اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر چند گزارشات میں اس حوالے نال عرض کرنیاں نے۔ جس آیت مبارکہ دی میں تلاوت کیتی ہے، او دے اندر اللہ نے اہل ایمان نو مخاطب کیتا ہے۔ ایمان والیاں نو رب نے بات کہی ہے، یا ایھا الذین آمنو، اے لوگو ایمان والو۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین فرماندے نے، جدو آسمان تو وحی ہوندی، او دے اندر اے الفاظ ہوندے، یا ایھا الذین آمنو، تے اسی چوکو چبند ہو جاندے، الرٹ ہو جاندے کہ اج کوئی خاص پیغام، کوئی خاص میسج رب والوں آ رہا ہے، ساڈے نام آ رہا ہے، ڈائریکٹ ساڈے نام۔ کون سن؟ صحابہ و اہل بیت۔ صحابہ و اہل بیت اس دور دے بہترین ایمان والے سن، بہترین ایمان والے، ساڈے طرح نہیں کہ کلمہ بھی پڑھی جائیے، جھوٹ بھی بولی جائیے، روزے دار بھی، غیبت بھی کری جا رہے، ایمان والے بھی، روزے دار بھی، چغلیاں بھی کری جا رہے۔ صحابہ او سن کہ جڑے ایک دوسرے نال انج سن کہ رب کہندا انما المؤمنون اخوہ۔ صحابہ و اہل بیت انج سن، رحماء بینہم، او آپس اندر رحم دل سن، محبت پیار کرنے والے سن، اور اسی ایک دوسرے نال نفرت، عداوت، بغض، کینہ دلاں دی اندر حسد لے کے لگے پھرنے، سکا بھائی سکے بھائی دے بارے لے کے لگا پھرنے۔ تو میرے بھائیو، یا ایھا الذین آمنو، اے لوگو ایمان والو، توبو اللہ، اللہ کہندا ہے، سادہ لفظ ترجمہ کرا، اللہ کہندا میرے نال صلح کر لو، توبو اللہ، عام عرف عام اندر ترجمہ کہ توبہ کرو، اللہ وال رجوع کرو۔ میں انج کہنا کہ رب کہہ رہا ہو میرے بندے، جے مینوں رب مان لے آئی، جے مینوں مان لے آئی، آمنت باللہ، رضیت باللہ، جے مان لے آئی کہ میں تیرا رب ہاں، میں تیرا اللہ ہاں، میں تیرا پروردگار ہاں، میں تیرا خالق و مالک رازق ہاں، جے مان لے آئی مینوں ستار، جبار، غفار، قہار، جے مان لے آئی الودود اللطیف، جے مان لے آئی رؤوف الرحیم، جے مان لے آئی غفور رحیم کریم،
کون ہے؟ اللہ۔ جے مان لے آئی تے پھر آ جا توبو الاللہ، میرے نال صلح کر لے۔ اور لوگو صلح کیویں دی کرنی ہے؟ اللہ کہندا نسوہا، انج دی کر کہ تیری صلح جڑی ہے پکی ہوئے، کچی نہ ہوئے۔ توبو الاللہ توبتن نسوہا، انج دی صلح کر کہ مسجد وچ بھی صلح تے بازار وچ بھی صلح ہی ہوئے، تے مندر اندر جتھے بھی جائیں تیری میرے نال انج دی صلح ہو جائے کہ کسے ہور وال تیرا جان نو ویکھن نو دل نہ کرے، میرے نال یاری لا لے۔ نسوہا تے کچی نہ لا، پکی لا۔ یاری لانی ہے تے کیڑی لا؟ پکی لا۔ یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا، اس واسطے یاری لانی ہے تے کیڑے نال نہیں بولے۔ میں ایک جمعہ میں چھڑنا تھی ڈھلے پہ جاندے جے، پھر ماشاءاللہ ساؤنڈ سسٹم والا بیلی میرا یار ہے، یہ بھی بھول جاندہ کہ میں ہاتھ کتھے رکھنا کتھے نہیں رکھنا۔ چلو کوئی گل نہیں، اللہ ایدہ بھی پڑھا کرے، اللہ تہاڈا بھی پڑھا کرے۔ پچھلیاں صفحاں دی بجائے اگلیاں صفحاں بیٹھو، اللہ جزائے خیر عطا فرمائے۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم اعلان فرمایا تے کیا کیا، یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام۔ میرا اللہ اعلان کر رہا، ایمان والو ماہ رمضان المبارک دا مہینہ ایدے روزے میں تہاڈے تے فرض کر دیتے نے، کتب علیکم الصیام۔ اسی طرح اللہ اے ماہ سیام لے کے آیا، رب دیاں رحمتاں آ گئیاں، اللہ دا فضل آ گیا، اللہ دا کرم آ گیا، رب دی رحمت دے دروازے کھل گئے۔ اللہ نے جنت دیاں دروازیاں نو کھول دیتا، جہنم دیاں دروازیاں نو بند کر دیتا۔ ماہ سیام آیا، تیرے میرے واسطے بخشش دا پیغام لے کے آیا۔ ماہ سیام آیا، باعث رحمت بن کے آیا، باعث مغفرت بن کے آیا۔ ماہ سیام آیا، باعث بخشش بن کے آیا، جنت دا مہمان بنان واسطے آیا۔ مسلمانوں، میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا نے اعلان فرمایا، ارشاد مصطفیٰ، میرے پیغمبر دیاں باتاں، میرے پیغمبر دیاں گلاں اور دل نبی دے پیار کولوں رج دائی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لبدائی نہیں۔ اور سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدائی نہیں۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبی۔ جے روزے رکھے گا ایمان احتساب نال، اور مسلمانوں رب دی رضا واسطے، اللہ نو دکھان واسطے، بدیاں واسطے نہیں، اللہ نو خوش کرن واسطے جے روزہ رکھ لے گا، اللہ جہنم تو آزاد کر دے گا، گناہ معاف کر دے گا۔ من قام رمضان، اس مہینے دے اندر جے قیام کرے گا، رب دے سامنے کھڑا ہو جائے گا، اللہ پھر بھی تیرے گناہ معاف کرے گا۔ سحری کرے گا، گناہ معاف کرے گا، افطاری کرے گا، گناہ معاف کرے گا۔ اس واسطے میں عرض کرنا چاہنا، اس مہینے کے اندر میرا اللہ معاف کرن دے بہانے تلاش کردا دے، معافی دی۔ ایک وقت ایک ٹائم جس بندے نو رمضان المبارک دا مہینہ مل جائے نا، مہینہ، اس بندے نو اللہ گولڈن چانس دے رہا۔ کیڑا؟ گولڈن چانس۔ جتنے مرضی گناہ ہون
رب کہندا میں تینوں پاک کر دیاں گا گناہاں تو، صرف پاک نہیں کراں گا، میں تیرے نال انج دی صلح کر لواں گا کہ ہمیشہ لئی تینوں جنت دے ٹکٹ عطا کر دیاں گا۔ اللہ انہاں سارے دے کھاتے اندر جنت لکھ دے، پیار نال آمین تے محبت والی عزیزان ایمان۔ آ میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا، اور پروردگار عالم نے اعلان فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ، میرے بندے آ جاؤ، میرے در تے آ جاؤ، میری چوکھٹ تے آ جاؤ، میرے دروازے تے آ جاؤ، اور سچی توبہ کرن واسطے آ جاؤ، ہمیشہ واسطے آ جاؤ، اور میرے در میری چوکھٹ تے آ جاؤ، تے توبہ کر لے، معافیاں مانگ لے، میری رحمت دا دریا وگدا، تے دریا بھی بے بہا وگدا، تسی میرے در تے آ کے بہ جاؤ، میری رحمتاں لٹ کے لے جاؤ۔ میرے آقا ذرا توجہ کرنا انہاں لفظاں وال کہ میرا اللہ تیری عظمت بیان کرے، میرا اللہ تیری شاناں بیان کرے، میرا اللہ تیرا میرا مقام بیان کرے۔ آکھے والتین، پہلی قسم، اور قسمہ کنیا کون اٹھا رہا؟ اللہ اٹھا رہا۔ کدھر تین، کدھر طور سینا، کدھر زیتون، کدھر بلد امین۔ پھر اللہ کہتا ہور قسم، لقد خلقنا الانسان، مینوں قسم ہے کہ میں تینوں ایویں نہیں بنایا بلکہ فی احسن تقویم بنایا، تینوں ایویں نہیں بنایا، فتبارک اللہ احسن الخالقین بنایا۔ اور تینوں مینوں بنان والا کون ہے؟ بولے نہیں اللہ۔ تیرے میرے چہرے نو سجان والا کون ہے؟ اللہ۔ جدو منہ دی چہرے دی واری آئی، خلقت بیدیا، اللہ نے اپنے ہتھاں نال بنایا، تے جڑی چیز ہتھاں نال بنائی ہوئے، لائی ہوئے، سجائی ہوئے، او دے نال بندہ پیار کردا ہے، تے پھر اللہ اپنے بندے نال کیویں پیار نہیں کرے گا؟ لوگوں، ایک رحمت دا درجہ زمین تے اتاریا جڑا انساناں، حیواناں، درندیاں، پرندیاں، چرندیاں دے سینیاں تے رب رکھیا، اور ایک اللہ نے ایتھے اتاریا تے اینا پیار ماں نو، اینا پیار بیٹے نال باپ نو، تے جس اللہ کو 100 درجے نے سبحان اللہ، انہوں اپنے بندے نال کنا پیار ہوئے گا۔ ساڑھے کبیرہ صغیرہ گناہ معاف کر دے۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا تے کی آکھیا توبو الاللہ جمیعا۔ میرے آقا ایک نو نہیں آکھیا، دو نو نہیں آکھیا، 100,000 نو نہیں آکھیا، بلکہ آکھیا آ جاؤ سارے تے سارے آ جاؤ، توبو الاللہ جمیعا ایھا المؤمنون۔ ایمان پالیاں نو میرا اللہ آپ مخاطب کر کے کہہ رہے ہیں، میرا اللہ آپ آوازاں دے رہے ہیں، میرا خالق و مالک آپ کہہ رہے ہیں کہ میرے کو معافیاں مانگ لو۔ اور مسلمانوں، جدوں میں انہاں لفظاں تے غور کیتا، انہاں لفظاں نو سمجھیا پڑھیا، تے میرے دل اندر اے ہوئی خیال آیا، میرے دل کے اندر اے ہوئی باتاں آئیاں کہ رحمان آوازاں دے رہے ہیں، رحمان کہہ رہے ہیں آ جا
جاؤ میرے در میری چوکھٹ تے آ جاؤ اللہ تیرے در تے آ کے کی کرنا فرمایا توبو اللہ آ جاؤ معافیاں مانگ لو آ جاؤ میرے کو بخشش دا سوال کر لو میرے در میری چوکھٹ تے آ جاؤ اے انسان آیا اودے در اودے دروازے تے آیا اور مسلمانوں بندہ ایک قدم چل کے اندر اللہ 10 قدم چل کے اندر بندہ ایک ہاتھ چل کے اندر میرا رحمان 10 ہاتھ چل کے اندر بندہ ایک دفعہ کہندا یا اللہ اور مسلمانوں میرا بندہ کہندا یا عبد اللہ یا امت اللہ مانگ میرا بندہ کی مانگنا میرا بندہ ایک دفعہ آواز دینا اللہ 10 دفعہ کہنا لبیک یا عبدی میرا بندہ سوال کر میں عطا کر دیا اس واسطے میں عرض کرنا چاہنا کہ رحمت دا دروازہ کھل گیا تے میرا خالق آپ آوازہ لا رہا آپ سب مار رہا آپ بلا رہا کہ آ جاؤ میری رحمت دا دریا وگدا تے دریا بھی بے بہا وگدا تسی میرے در تے آ کے بہ جاؤ میری رحمت لٹ کے لے جاؤ اور تسی جرمہ دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو ایک روزہ تے دو ادھر سیٹم کوئی نہ ہو تے میں معاف کرا تے میں پاپیاں تے دل صاف کرا میرا خالق اندر جے تو نہ منگے تے تو انسان نہیں جے نہ دیواں میں رحمان نہیں اس واسطے عرض کرنا چاہنا کہ توبو الاللہ جمیعاً ایوہ المؤمنون سارے تے سارے آ جاؤ ادھے نہیں سارے آ جاؤ جمیعاً کلہم آ جاؤ تے فائدہ کی ہوئے گا اللہ فرمایا لعلکم تفلحون جدو تسی معافی منگو گے توبو الاللہ میرے در تے آؤ گے چوکھٹ تے آؤ گے تے میں تو انو فلاح کامیابی عطا کر دیاں گا آؤ تے صحیح ذرا غور کرنا اے ہن بندہ بھی کون ہے اللہ انہاں سارے انو اپنی رحمت نال اپنے فضل نال مکہ بھی دکھا دے مدینہ بھی پھرا دے بندہ آ گیا اللہ دے در تے بیت اللہ دے اندر اور بیت اللہ سب نو وفا دے آمین کہہ دیو اللہ جڑے ہوری آمین کہی دے دیر نال وفا دے جڑے دلوں اچھی کہہ رہے نے اللہ انہوں نے جلدی وفا دے تے جڑے ترسے پے نے اللہ سونے انہوں نے چھیتی لے دیں ذرا محبت نال آمین کہہ دیو اللہ مدت گزریے سیکدیانوں اللہ مدت گزریے سیکدیانوں ہون جوگی سانگ بنواننوں جی کردہ تیرے گھر دے دوالے نس کے میرا پیریاں پاننوں جی کردہ ذرا پیار نہ کہو سبحان اللہ ان اول بیت بوسیا للناس للذی فی بکۃ مبارکا وہدی للعالمین بیت اللہ اللہ بخائے عزیزان من میرے مسلمان ویران اللہ دا بندہ ہے گناہگار ہے خطا کار ہے غلطیاں کرن والا ساری عمر گناہات دے اندر گزر گئی گناہات دے اندر گزار دیاں مسلمانوں ایک دن اللہ دا کلام اللہ دے قرآن دی اس آیت دی تلاوت کردہ ذرا توجہ کرنا اس آیت دی طرف آنا یا عبادی الذین اسرفوا
جدوں اس آیت نو پڑھیا اس آیت دے نظر جما لیا اللہ دا قرآن کہہ رہا یا عبادی الذین اسرفوا اللہ کہتا اے میرے بندو میرے عقیرہ ذرا توجہ کر اس جگہ تے میں پوچھنا چاہنا کہ فرقان علوی صاحب یہ تو مراد کون ہوئے گا کیڑا بندہ ہوئے گا ایکو کم کر اللہ والے آؤ توجہ کرنا اینا لفظاں وال کہ یا عبادی الذین اللہ کہہ رہے آپ میرے بندو آ جاؤ میرے عقیرہ کون بندے اللہ تیرے نمازی بندے اللہ تیرے تہجد گزار بندے اللہ تیرے او بندے جنہ عمرہ کیتا حج کیتا بیت اللہ دا طواف کیتا او بندے اللہ قرآن پڑھن والے حافظیاں قاری صدقہ خیرات زکات ادا کرن والے فرمایا نہیں اسرفوا علی انفسہم لفظ تے غور کرو اسرفوا علی انفسہم جنہیں اپنی جانا تے کی کیتا ہے ظلم زیادتی یار اس سینڈ نو چھڑ کے نا اوپر والی تے میک لگا ہے وہ اوپر لے 3 بٹن تھوڑے تھوڑے کھول دے اللہ تینو برکت دے باقی چھڑ دے جتھے میک دی لپی لگی ہے انہاں بٹناں نو ادھا پوائنٹ کھول دے اللہ تینو مکے مدینے لے جائے تے پھر اوتھے ہی رکھ لوے کہہ دو یار آمین یہ دے واسطے نہیں میرے واسطے دعا کرو کہ اللہ قبول کر لے مینو لے جائے تے اوتھے ہی رکھ لے کہو سارے آمین ذرا دلوں آمین کہو عزیزان ایمان میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن اعلان فرمایا اسرفوا اللہ ایدے تو مراد کون نے فرمایا گناہگار میرے بندے اپنی جاناں تے ظلم تے زیادتی کرن والے میرے بندے اپنی جاناں تے ظلم ٹھان والے خطاکار میرے بندے او مسلمانوں اس جگہ تے اے نہیں آکھیا میرے ولی آ جان اے نہیں آکھیا عبادت گزار آ جان اے نہیں آکھیا تہجد گزار آ جان اے نہیں آکھیا قرآن دی تلاوت کرن والے اے نہیں آکھیا کہ عبادت گزار تے نیکوکار اللہ انہاں نو کیوں سدے آؤ آکھیا اسرفوا علی انفسہم اپنی جاناں تے زیادتی کرن والے اپنی جاناں تے ظلم ٹھان والے آ جاؤ میرے دروازے تے آ جاؤ اللہ سی بڑے گناہگار تے کس منہ نال آواں گے اللہ ساڈے پلے کچھ نہیں میرے کول عیباں دے انبار اللہ تیری ذات ستار غفار اللہ آکھے اللہ میں بڑا گناہگار سوائے گناہاں تو میرے پلے کچھ نہیں نہ میرے پلے نمازاں نہ صدقہ نہ خیرات نہ زکات میرے پلے ککھ نہیں اللہ میں کس منہ نہ لاواں اللہ کہنا آ جاؤ مینو تیرے نال بڑا پیار ہے مینو تیرے نال بڑی محبت ہے تے مینو یاد آیا او مسلمانوں حبیب خدا نے دسے آؤ احمد مجتبی نے دسے آؤ والی بطحا نے دسے آؤ بدر الدجا نے دسے آؤ ساقی کوثر نے دسے آؤ ایک ایسا گناہگار یا انج سمجھ مثال بخاری مسلم دی روایت اندر کہ میرے پیغمبر نے آکھیا ایک ایسا مسافر ایک ایسا بندہ جڑا سفر کر دیا ادھروں علاقے جو دور نکل گیا بہت دور نکل گیا چلا گیا ایک جگہ تے جا کے رکے آؤ یہ کل سواری ہے اور اس سواری تے اندے ساز و سامان ہے یہ کھان دیاں اشیاء یہ پین واسطے پانی خردنوس کو دے اندے آخر انج ہویا کہ سواری خیب ہو گئی وہ سواری نس گئی میرے مصطفیٰ نے آکھیا آخر نے دیکھیا کہ سواری تلاش کر رہا کدی سجے جا رہا کدی کھبے جا رہا کدی اگے جا رہا کدی پیچھے جا رہا یہ بندہ پھردا تردا یہ سواری نو تلاش کری جا رہا جدوں سواری تلاش کردا یہ سواری نہیں ملدی بڑا پریشان ہے اور کہندا ہن موت ہی موت ہے ہن نہ میں اگے جوگا نہ میں پیچھے جوگا اور مسلمان
مسلمانوں میں تے کئی باری ویکھیا انہاں گلاں نو کئی مرتبہ آزمایا سفراں دے اندر رہنا وا اور کئی مرتبہ انہاں گلاں نو پرکھیا اور حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ کہندے ہوندے سن کہ آسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا جس دے رزق دا ہریا ہوئے اور دریا بھی اس نو ڈوب دے نہیں ہاتھ خدا نے جس دا پھڑیا ہوئے اور بچے ماپے بھائی انہوں یاد پیندے میاں بلال اشرف صاحب اللہ تو انہوں اپنی رحمتاں نال مالا مال کرے اللہ اپنے کرم تے فضل تے رحمت نال تواڈے تے رحمتاں دے دروازے کھول دے او بچے ماپے بھائی انہوں یاد پیندے جیڑا موت دے سفر تے ٹریا ہوئے اکھاں پھیر جاندے نے اکھیاں پھیر جاندے نے کئی یار بیلی اوکھا بیلا جدو جند تے بنیا ہوئے یہ بندہ پریشان پریشان ہے نہ اگے جوگا نہ پیچھے جوگا سواری گم ہو گئی سواری غائب ہو گئی ہے آخر وہ سواری نو اڑیک دارے آؤ ہن کہندا نہ کچھ کھان واسطے نہ کچھ پین واسطے نہ کدھرے جان واسطے ہن میں مرے آؤ ہن میں گیا انہیں دیکھیا ایک درخت دے سائے تھلے آ کے رک گیا سو گیا انہوں نیند آ گئی ہے ادھروں نیند تو بیدار ہویا اور مسلمانوں ایکو ذات جڑی سوندی نہیں اللہ لا الہ الا الحی القیوم لا تأخذہ اللہ دا قرآن تے آیت الکرسی لا تأخذہ جنہاں نو آیت الکرسی یاد اس آیت نا لفظاں حرفاں دا یہ ترجمہ یاد کرے آدے لا تأخذہ سنۃ ولا نوم میرے اپیرا انج سمجھ وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا اور میرے آدم تیریاں پڑیاں شانات عظمتاں کہ تو ساری کائنات دا بابا بنے آؤ ہاں ہاں اللہ میں باپ بنے آؤ فرمایا رات پہ گئی ہے سو جاؤ اور میرا نوح تمہیں سو جاؤ ابراہیم سو جاؤ پیر عبدالقادر چیلانی سو جاؤ سلطان باہو سو جاؤ علی حجویری آرام کر لے اے اللہ دے ولی نے اللہ انہاں تے رحمتاں نازل فرمائے سب سو جاندے نے لیکن میرا اللہ جاگ رہا تے میرا رب کہندا آ جاؤ میرا دروازہ کھلا ہے آ جاؤ تو سو گیا ہن میری طرف آ جاؤ میرے دروازے وال آ جاؤ میری چوکھٹ کی طرف آ جاؤ اور مسلمانوں جدو دنیا سو جاندی ہے ادو اللہ نال محب گفتگو ہو جایا کر انال گلا کریا کر انال کلام کریا کر لا تأخذو سینۃ ولا نوم پھر کہو سبحان اللہ ترجمہ لگا جے میں کرن سمجھ آیا جے پنجابی چ ٹھیس پنجابی ترجمہ رات دا جاگن بہو کھائی ایک جاگ دا پہرے دار راتی حادی ٹیکسٹائل مل تے جڑا پہرے دار جڑا چوکی دار تے رضاکار بج اج اینک لائی رکھی تے ہاتھ دی چلائی رکھی اللہ اکبر اللہ رات دا جاگن بہو کئی ایک جاگ دا پہرے دار راتی ایک جاگ دا چور سن اٹھے ایک جاگ دا دکھی بیمار راتی ایک جاگ دا عشق دی مرض والا ایک جاگ دا یار راتی وارسا سب گلہ چوٹیاں نی ایکو جاگ دا پروردگار راتی اس واسطے نعرض کر رہا ہوں کہ مسلمانوں
اے جڑا بندہ سو گیا اے دے تے نیند دا غلبہ طاری ہو گیا اے جدوں سو گیا خراٹے مارن لگ پیا میرے اللہ نے کرم کیتا میرے اللہ نے فضل کیتا میرے مولا نو ترس آیا اپنے بندے تے رحم آیا تے اس سواری نو واپس لٹایا اس اونٹنی نو واپس موڑیا کہ میرا بندہ پریشان ہے تیرا مالک پریشان ہے واپس چلی جاؤ جدوں اونٹنی آئی ہے بندے دی اس طرح اکھ کھلی ہے توجہ کرے آجے بندے دی اکھ کھلی ہے تے جلدی نال بولے آؤ بڑا خوش ہو کے بولے آؤ تے بڑی محبت نال بولے آؤ ذرا توجہ کرنا قال من شدت الفرح یہ بڑی خوشی اندر بولے آؤ اتنی خوشی اندر بولے آ کہ انہوں بھول گیا میں کی بولنا ہے انہیں اچاما اندر بولے آؤ انہوں پتہ نہیں لگا میں کی کہہ دیتا یہ کہندہ کیے اور فیصلہ بادی اور اردہ گرتوان والوں میں محبت دا پیغام دے لگا دے یہ کہندہ اللہم انت عبدی وانا ربکا توجہ کر حدیث دیا لفظاتے میرے پیغمبر واقعہ دسے آؤ کہ میرا اللہ انہا بندے تے خوش ہوندہ انہا بندے تے راضی ہوندہ اس بندے تے راضی ہوندہ جیڑا گناہ کرے تے رب والا آ جائے جیڑا غلطیاں کرے تے او دے دروازے تے آ جائے میرے مصطفیٰ دا فرمان عالی شان سن میرے مصطفیٰ دی زبان تو نکلن والے انہا لفظات غور کر اور میرے پیغمبر دے امتیوں او میرے نبی دے غلاموں دنیا نال بڑا پیار کر دے ہو دنیا تیاں دوستیاں بڑیاں نبھان دے ہو او دے نال بھی پیار کرے آ کر جدے پیار تو نہ دنیا قربان کر دے آؤ جیڑا کل قیامت دے دن کہے گا رب امتی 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 جڑا کل قیامت دے دن روئے گا تیرے واسطے جڑا روندہ رہا غاراں وچ تیرے میرے واسطے اس نبی دی محبت میں قربان جاوا جڑا امت نو نہیں بھولیا سارے نبی کہندے نے رب نفسی میرا نبی کہندا رب امتی اس واسطے میں محبت نال اظہار کرنا چاہنا اس بندے نے آکھیا اللہم انت عبدی وانا ربکا کہنا مولا تو میرا بندہ تے میں تیرا رب ننا جی توجہ کرے آدھے آکھیا تو میرا بندہ میں تیرا رب وانا ربکا میں تیرا رب تے اللہ ہس پیا اللہ مسکرا پیا میرا اللہ خوش ہو گیا تے میں جڑی گل کرنا چاہنا میرے پیغمبر آکھیا اے جڑا اونٹنی والا ہے انہا خوش نہیں ہوندا انہا راضی نہ ہویا جنہ بندہ جدو توبہ کردہ او دے در سے ہوندا اللہ کو معافی مانگدا جدو آ کے کہنا مولا میں تیرا گناہگار بندہ عرض تو آواز ہوندی ہے کہ جنہ او بندہ راضی ہویا میں او دے نالو کئی گناہ سے زیادہ خوش ہو جانا راضی ہو جانا جدو میرا بندہ میرے نال صلح واسطے ٹر پیندا او مسلمانوں جے توجہ کرو تے میں بخاری پاک دی حدیث تہاڈے سامنے رکھ دے آؤ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلاموں میری سرکار دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی میرے پیغمبر دا نوکر کہندا کہ میں سونے نبی نو ویکھیا بخاری پاک دی حدیث پیش کرن لگا جے تو توجہ کرے تے سمجھ آ جائے جے سمجھے تے انج سمجھ اے کوئی عام نہیں ہو اے تے نبیاں دا بھی امام ہے ہاں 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 سچی قوم کدی تے بیدار ہوئے گی کدی تے جاگو گے نبی دی شان سن کے نہیں جاگنا تے پھر اللہ ہی حافظ تہاڈا میرے مصطفیٰ دے بارے بخاری پاک دی حدیث سے میرے مصطفیٰ دا نوکر میرے پیغمبر دا خادم حضرت ابو ہریرہ کہندے نے ان ابی ہریرہ تھا رضی اللہ عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم يقول
واللہ انی لاستغفر اللہ۔ میرے پیغمبر کون ہے؟ جے توجہ کرے تو اس طرح کہہ دیا، میرے پیغمبر جیا دنیا تے آیا کوئی نہیں، رب نے انجدہ بنایا کوئی نہیں۔ جے او دے چہرے وال ویکھا تے عرش والا کہندا والضحیٰ، جے میں او دیاں زلفاں وال ویکھا میرا رب کہندا واللیل اذا سجا، جے میں او دی یتیمی وال ویکھا تے میرا لجپال کہندا الم یجدک یتیما فآوا۔ ملک نواز سمیر تو پوچھ، میرے پیارے بھائی محمد جاوید تو پوچھ، میرے بھائی عبدالغفار تو سوال کر، میرے بھائی محمد ندیم تو سوال کر، میرے بھائی جاوید گلزار تو سوال کر، میرے بھائی ناظم تو سوال کر، یتیمی کی نواندے نے اللہ اللہ یتیمہ دا رحم، یتیمہ پہ رحم فرما۔ جدو میرے پیغمبر کی یتیمی آئی رب کیا علم یجدکا یتیمن فآوا، جدو میرے پیر دے سینے دیواری آئی رب کیا علم نشرح لک صدرک، جدو اودیا عظمتہ دیواری آئی شانت مقام دیواری آئی رفعت بلندیاں دیواری آئی، ادو کیا ورفعنا لکا ذکرک، میرے مصطفیٰ دا نوکر کہندا، میرے پیغمبر دا صحابی اندر کہ لوگوں ایک مجلس دے اندر، ایک محفل دے اندر، ایک جگہ تے بیٹھے ہیں، ایک مرتبہ نہیں دو مرتبہ نہیں، من 70 مرہ 70 بار میرے آقا کہندے استغفر اللہ، جڑا گناہ تو رب نے پاک بنایا ہے، جڑا عیبہ تو اللہ نے پاک بنایا ہے، جڑا معصوم عن الخطا سونا نبی ہے، اس نے عمل پہ غور کر، ایک مجلس ایک محفل اندر 70 مرتبہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ۔ اسی طرح ایک اور روایت جے توجہ کرے تو اس طرح کہہ دیا، اگر بن یسار میرے نبی دا نوکر کہندا رضی اللہ تعالی کہ میں سونے نبی نو ویکھیا، اللہ دے نبی ول میں تکیا تے میرے پاک پیغمبر علیہ السلام یا ایوہ الناس توبوا الی اللہ واستغفروہ وانی اتوب فی اليوم 100 مرہ، میرے نبی 100 مرتبہ ایک محفل اندر کہندے استغفر اللہ، تیری زبان تیری جاری ہو جائے استغفر اللہ۔ ہاں تو تے آکھنا نہیں، وہ دی وجہ سی بخشے بخشائیں اسی تے کہنے مولوی بخشے گئے اسی بچتے پہنے اے جناب امام تے قاری صاحب بخشے گئے اسی تے جناب پہلا جاوانگے۔ اور مسلمانوں میرے نبی دے قلب اطہر تے قرآن آیا، میرے مصطفیٰ دے سینے تے قرآن آیا، میرا رب کہندا آ جا میرے دروازے تے جدوں آئے گا ہوئے گا کی ان الحسنات یذہبن السیئات، میں تیریاں نیکیاں بدا دیاں گا، گناہ معاف کر دیاں گا۔ تے میرے مصطفیٰ نے کیا کیا کل بنی آدم خطاء، کل بنی آدم خطاء، آدم دی ساری اولاد گناہگار خطاکار غلطیاں کرن والا ہے، خطاواں کرن والا ہے۔ تے میرے نبی آکھیا سب تو چنگا او گناہگار ہے، سب تو چنگا او گناہگار ہے جیڑا رب دے در تے آ جائے تے معافیاں طلب کرنیاں شروع کر دے۔ اس واسطے میں محبت پیار نال اظہار کرنا چاہنا کہ مسلمانوں دی رحمت تے ذرا غور کر، رب دا کلیم آیا، حضرت موسیٰ علیہ السلام آئے، حضرت موسیٰ علیہ السلام کی آکھیا مولا میں بھی آ گیا
امت بھی آ گئی، اللہ میں بھی آ گیا ماں، میری قوم بھی آ گئی، اللہ میں کی کہنا اپنی رحمت دی بارش نازل کر، اپنی رحمت دی بارش نو حکم کر، باران رحمت برسا مولا، اپنی رحمت دی بارش پا مولا، میں بھی دعا کرنا کہ مولا اپنی رحمت دی بارش دا چھٹا پا دے، اپنی رحمت دی بارش نازل فرما دے۔ موسیٰ علیہ السلام دعا کی تھی، اے رب والوں جواب آیا، آکھیا کلیمہ نا سبحان اللہ نہ آکھیا جے، چلان ہو جاندہ ہے، پرچہ ہو جاندہ ہے، گناہ بد جاندے نے، سبحان اللہ نہیں آکھی دی، کہ جے دل مننے تے کہلم رب راضی ہو جائے گا۔ او میرا کلیم جی رب جلیل گل کیے، فرمایا مولا رحمت دی بارش، فرمایا نہیں موسیٰ کلم اللہ تکلیمہ، کلیمہ نہیں ہوئے گی، اللہ وجہ کیے 70,000 بندہ میرے نالے، ہر کوئی کہنا اللہ پا دے، میں بھی کہنا پا دے، تے تو میریاں کدے بھی موڑیاں نہیں موڑیاں، آج کیوں موڑ رہے ہیں؟ آکھیا کلیمہ جی آکھا رب جلیل، فرمایا اس بزم اندر، اس اجتماع اندر، اس محفل دے اندر ایک ایسا گناہگار ہے جدے نال میں ناراض ہاں، ایک ایسا گناہگار ہے جدے نال میں راضی کوئی نہ، مجلس جو نکل جائے رحمت آ جائے گی، اسی تے بخشے بخشائیں ہاں، ساڑھے کلتے گناہ ہی کوئی نہیں، ایک بندہ گناہگار رب رحمت دی بارش روک لئیے، تے گناہ میں کیڑا کردہ چگل خورے، چگل خورے، چگل خورے، غور کر کمیں چگلیاں کرنا روزے دی حالت اندر، کمیں چگلیاں کرنا مسجد دی اندر بیٹھ کے، تیرے ہتھوں نہ مولوی نو معافی، نہ سکے بھائی نو معافی، نہ باپ نو نہ ماں نو معافی، اللہ کو ڈریا کر، چگلیاں نہ کریا کر، جدو ادھروں پیغام آیا اے جیڑا گناہگار اے رب نال کال ملائیے تے کی آندا، توجہ اے کال ملائیے تے کی آندا، آندا مولا آج تو پہلا تے میں حاجی نمازی، آج تو پہلا میں حافظ تے قاری، آج تو پہلا میں سخی تے میں پلا، دنیا میرے نال پیار کر دی، عزت کر دی میری بزرگی تو، آج جدو میں نکلاں گا، جدو مجلس جو جدا ہوا گا، میں رول جاواں گا، مینوں رولنا، مینوں معاف کر دے، مینوں معاف کر دے۔ اور مسلمانوں ذرا گل تے غور کرے آجے، انہیں اندر کال ملائی، اپنے رب نال گل کر لئیے تے کی آندہ میرے کول اے باند انبار اللہ، تیری ذات ستار غفار اللہ، میرے کول بدیاں دے لکھا خزانے، تیرے کول بخشش دے لکھا بہانے، اللہ میں گناہ دینا لکھ دیا ہویا، لیکن میرے مولا اتے اندر تے ساتھ کوئی نہیں، جے میں دیکھاں اپنے عملہ بلے تے کچھ نہیں ہو پلے میرے، تے جے دیکھا تیری رحمت بلے تے بلے بلے بلے، او ایک گناہ تیرا لو کی ویکھنا، او مسلمانوں ایک گناہ ویندا ہے ہمیشہ لئی چھڈ دیندا ہے، اتے بندیاں دیاں عادتاں نے، میرا رب کون ذرا توجہ کر، ایک گناہ تیرا لو کی ویکھنا تے من دے
تیرے اللہ ویکھے تے پردے پاون والا اے جڑا گناہگار اللہ نال گل کردا رب نال باتاں کرنیاں شروع کر دیندا اپنے خالق دے دروازے نو کھڑکانا شروع کر دیندا تے کہندا معافیاں دے قلم اج پھر اللہ سونیا معافیاں دے قلم اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں پھر اللہ سونیا تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی گناہ دے مقابلے نی پھر اللہ سونیا معافیاں دے قلم اچ پھر اللہ سونیا توجہ کرنا چنگا ہاں یا مندا آخر تیرا بندہ چنگا ہاں یا مندا آخر تیرا بندہ آندے آندے ہو گئی مینوں دیر اللہ سونیا معافیاں دے قلم اچ پھر اللہ سونیا تے گل میں مکان والا ہاں کھڑی کہندی اے بس کر تے میرا دل کہندا چلدا جا بیان کردا جا سنانا جا او مسلمانوں اللہ واسطے گل تے غور کرے اج انہیں جدوں اندر اندر کال ملائیے جدوں رب نال گل کیتی ہے آکھیا مولا اج تو پہلا عیباں نو چھپائی رکھے آئی اج نکلاں گا ذلیل ہو جاواں گا رل جاواں گا عرض تو آواز ہوندی ہے بدلو جی جی اللہ گل کیے ہوا جی اللہ حکم کیے فرمایا نکلو بس پو ہوائے چل پو آخر وجہ کیے جنہوں بدل انج آئے نے اتا اتا نکلے بدل تے موسیٰ علیہ السلام دا دھیان بندیاں وال کہ حالی تک نکلیا کوئی نہیں حالی تک مجلس سجدہ کوئی نہیں ہویا حالی تک بندہ الگ نہیں ہویا اللہ دا نبی ویکھ رہا ہے ادھروں بدل چڑھے تے اے جیڑی قوم موسیٰ نبی دی اے بڑی نکھٹو قوم سی بڑی شرارتی جی قوم سی یہ سارے ہس پہ کہنے لگے کہندا سی نکلے گا تے بارش آئے گی نکلیا بھی کوئی نہیں تے بارش بھی آ گئی اللہ دے کلیم نے پیچھے مڑ کے ویکھیا جدوں تکیا تے ویکھیا آکھیا کلیمہ کیوں پریشان ہے اللہ مینوں بندہ دس میری قوم گلا کرے گی بندہ کون ہے جڑا گناہگار سی آکھیا او میرے موسیٰ جدوں تک او میرے نال میں او دے نال ناراض سا ادوں تک تے میں دسیا کوئی نہیں ہن میری تے میرے بندے دی صلح ہو گئی ہے میری تے میرے بندے دی صلح ہو گئی ہے توبو الاللہ اللہ کہنا میرے نال صلح کر لو میرے نال صلح کر لو توجہ کرے آجے بندہ گناہ کردہ تے بندہ بندے دے خلاف مہات ارائیاں کھڑیاں کر دیندہ لیکن میں صدقے جاؤں اللہ تیری رحمت تو ان اللہ تعالی یبسط یدہ باللیل رات پہ دی ہے نا رات تے اللہ کہتا ہے آجا جڑے دینے گناہ کیتے دیو دی معافی مانگ لے اللہ انج باما کھلا ہاتھ اٹھا کے آیا آجا آجا تے بندہ ہن نہ آوے جی میں کہہ رہا سا کہ وہ بندہ بیت اللہ ٹوٹ گیا گل لگے نکل گئی بندہ بیت اللہ چ گیا قرآن پڑھیا انہیں کی قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا کہہ دو سبحان اللہ چلو اور تھوڑی جی کہہ دیو زندگی آخری بار سمجھ کے سارے کہہ دیو اتنا بڑا مجمع یہ مہینہ رمضان دا ذرا سارے کہے آجے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ
أنفسهم على أنفسهم لا تقنطوا من رحمة الله. یہ آ گیا بیت اللہ دے اندر اس جگہ تے امام بیت اللہ دا امام بھی طواف کر رہا ہے، ایک گناہگار بھی طواف کر رہا ہے، اور لوگوں گناہگار نو رب کہندا اخرج گئی تھی میرے گھر چوں نکل جا، میرے گھر چوں چلا جا، اخرج نکل، اخرج گیٹ آؤٹ، اخرج دفع ہو جا، نکل جا. اے بندہ ہن کی کر رہا ہے؟ کہندا لبیک اللہم لبیک، کدی کہندا ربنا ظلمنا، کدی کہندا اللہم انی ظلمت نفسی استغفر اللہ، توبہ کر رہا. امام صاحب پیچھے آئے، کندھیاں تے ہاتھ رکھیا، تیرا نام کی ہے؟ فلاں ابن فلاں، میں فلاں ہاں. فرمایا تینوں سندا نہیں کہ تینوں رب کہہ رہا، داتا کہہ رہا، خالق کہہ رہا، مالک کہہ رہا، رزاق کہہ رہا، پروردگار کہہ رہا میرے گھر چوں نکل چلا جا، میں تیرے نال ناراض ہاں، تیری معافی کوئی نہیں، تیری توبہ کوئی نہیں. تے اے ہن کی آندا ہے؟ آندا امام صاحب جدوں اونے مینوں سد لیا، جدوں مینوں اونے بلا لیا، یا عبادی کہہ کہہ کے، نبی عبادی کہہ کہہ کے، یا ایھا الانسان کہہ کہہ کے، آ جا آ جا، باس آ باس آ چے ہستی باس آ. میں آ گیا تے او دے کہن تے آیا، ہن او جانے تے میں جانا، پیچھے ہٹ جاؤ، میں منائے بغیر جانا کوئی نہیں جانا. عرض تو آواز آئی، جا پھر جے تو آئی گیا ہے تے تیرے گناہ سارے معاف کر کے میں نیکیاں بنا دیتیاں ہیں. اس واسطے در اودا، سر تیرا، در اودا، دربار اودا، زبان تیری، تے کہہ دیا کر اللہ یہ جتنے آئے نے سب نو مکہ مدینہ وفا دے. مولا جتنے آئے ہر ایک دی نیک حاجات پوریاں فرما، سب دیاں نیک خواہشات پوریاں فرما. اللہ اس مسجد رمضان اور آباد کر. مولا ہادی ٹیکسٹائل مل دے ہر مزدور، ہر آرنر، ہر جناب مینجمنٹ نو اللہ سونیا عزت بھی دے، ایمان بھی دے، شان بھی دے، تے پکیزہ روزی روٹی بھی عطا فرما. ذرا اونچی کہو آمین. تے کی کہندا؟ رحمت دا دریا الہی تے ہر دم وگدائی تیرا. رحمت دا دریا ہر دم وگدائی تیرا. تے جے ایک قطرہ دے دے سانو، تے جے ایک قطرہ دے دے مینوں، تے کم بن جاندائی جمعے دے خطبے دے اندر 100 ہاتھ رسا سرے تے گنڈ. میرا رب کہندا توبو الاللہ توبۃ نصوحا، آؤ میرے نال صلح کر لو، آؤ میرے در تے آ جاؤ، آؤ میری چوکھٹ تے آ جاؤ. میری رحمت دے دروازے کھل گئے جے، جہنم دے دروازے بند ہو گئے جے، جنت دے دروازے پھاٹک کھل گئے جے. آ جاؤ گناہگارو میرے نال صلح کرو. کچی صلح نہ کرے آجے بلکہ پکی صلح کرے آجے. چغلی کو توبہ کرو تے پکی کرے آجے، غیبت کو توبہ کرو تے پکی کرے آجے. آ جاؤ
آ جاؤ میرے نال صلح کر لو ایتھے بھی صلح اوتھے بھی صلح مسجد دے اندر بھی صلح باہر بھی صلح رمضان اندر صلح تے جناب شوال وچ بھی صلح کر انج دی کر توبوا الی اللہ توبۃ نصوحا